الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا ونذيرنا وبشيرنا ورؤوفنا ورحيمنا وكريمنا ومولانا وملجانا وماوانا محمدا صلی اللہ علیہ وسلم مخبرا وآمرا فقال اللہ تبارک وتعالی فی الکلام المجید والفرقان الحمید من يطع الرسول فقد اطاع الله ان الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ حضور دی بارگاہ ہدیہ سلام پیش کرو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا پاک چھوڑو اتفاق نہ رکھو، الصلاۃ والسلام علیک۔ خدا تو وہ ہے جو قطرے پہ فیض عام کرے۔ بہت سارے احباب سوال کریں کہ تو اپنی ہر تقریر تو پہلے یہی انہاں دے نال شروع کرینا تو بھائی ہک تے اے میرے مرشد دی سنت ہے، اے میرے والد صاحب دی سنت ہے، اے میرے رابر دی سنت ہے، اے میرے محبوب دی سنت ہے۔ بہت سارے تخلصات اور بھی میرے استاد بھی ہیں تو اے اپنی ابتدا دے وچ میں اپنے مرشد دی یاد واسطے اے کلمات عرض کریں کہ خدا تو وہ ہے جو قطرے پہ فیض عام کرے، اور نبی وہ ہے جو خدائی کا التزام کرے، اور کعبہ وہ کعبہ ہے جسے سجدہ خاص و عام کرے،
سلام کرے. اللہ میرا نبی وہ ہے جسے، اور یا رسول اللہ وہ دل ہی کیا تیرے ملنے کی جو دعا نہ کرے، اور تمہیں بھلا کے مگر کوئی بھی جیا نہ کرے، اور غمیں مگر کسی کو کسی سے خدا جدا نہ کرے، مگر کسی کو کسی سے خدا. سبحان اللہ. جدائی پر ہی قائم ہے جہان زندگانی بھی، بچھڑ جانا ہے ساحل سے گلے مل مل کے پانی بھی. اے بھی میرا شعر نہیں، اے بھی انہاں دا شعر ہے. اور ایک گل سن دسینے آپ سارے تو بچھڑ گئے کہ جدائی پر ہی قائم ہے نظام زندگانی بھی، بچھڑ جانا ہے ساحل سے گلے مل مل کے پانی بھی. ایک دعا ہے سارے مل کے منگنو کہ یا رسول اللہ تیرا پیار ساتھ رہے میرے زندگی بن کر، یہ اور بات کے زندگی میری وفا نہ کرے. یا رسول اللہ زندگی وفا کرے یا نہ کرے، دعا ہے اس جہان تے بھی تیرے عشق دا علم سارے سراں دے اتے ہوئے، اور اس جہان بھی تیرے جھنڈے عشق دے سائے تلے. کیونکہ جڑے درد اتے تسا اور میں حاضر ہاں، یہ اہل عشق دا درد. یہ صرف علماء دا درد نہیں، صرف صلحاء دا درد نہیں، صرف امیراں دا درد نہیں، صرف چنگیاں دا درد نہیں، ساریاں چیزاں دے نال نال اے عاشقاں دا درد بھی ہے. اور بڑی ہی راز دی گل آج میں تھوڑا اپنے موضوع تو ہٹ کے عرض کراں. سارے آباب آدن کہ جس ویلے اساں اس وادی دے وچ داخل تھینے ہاں تو جناب کئیاں دی اتھوں داخلی دروازے توں کئیاں دی سڑک کورا دل دی دنیا تبدیل تھی ویندی. پتہ نہیں ہے کیوں تھیندا، پچھا تے نہیں تھیندا. پہاڑ اور بھی ویکھے بڑی خوبصورت جگہ رٹھیاں، حالانکہ کوئی جدید سہولیات بھی کوئی نہیں، لیکن دل دی دنیا تبدیل تھی ویندی. تے میرے پیاریو جیڑیاں جائیں نو ہنجو نال پاک کیتا ونجے نا، جیڑیاں جائیں نو آنسواں نال پاک کیتا ونجے، جیڑیاں جائیں نو عشق دیاں ہنجواں نال پاک کیتا ونجے، اللہ تعالیٰ دی ذات بابرکات اتنی تاثیر تا رکھیندے ہی ہیں، چاہے جتنا گناہگار ہوئے آوے تا اس دے دل نو بھی کچھ نہ کچھ محسوس تھی ہی ویندا. اور میری گل نہیں، حضرت مولانا جلال الدین رومی دی گل ہے. آپ فرماندے ہیں کہ آشکارا سے علامت اے پدر آؤ سردو رنگو زردو
چشم تر کہ اے بیٹے عاشق دیاں ترائے علامات ہیں آہو سردو اپنے محبوب دی یاد دے وچ ٹھڑیاں ساواں کڑی دے رہا دے رنگ و زردو انتظار دے وچ اور اس بے چینی دے وچ رنگ زرد تھی ہوندا اور چشم تر ہر ویلے محبوب دی یاد انہاں دیاں اکھی نو تر رکھیں دی تا اے وی جا آہو سردو رنگ و زردو چشم تر اتھے اے قانون فٹ آیا تا اج تساں آندے ہو تے اس وادی دے وچ تھوڑے دل دی دنیا وی تبدیل تھی وے میں آیت مبارکہ تلاوت کی تھی اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ عرض ہے اللہ کریم قرآن پاک پڑھن دی سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ دی ذات بابرکات فرمائیں من یوتے رسول فقد عطا اللہ اے بھی ایک محبت اور عشق دی گل ہے فرمایا اے لوگو جس نے میرے محبوب دی اطاعت کیتی ہے جس نے میرے محبوب دی بندگی کیتی ہے جس نے میرے محبوب دے نال محبت پالی ہے اے سارا کچھ اس محبوب نال نہیں کیتا بلکہ میں رب نال کیتا ہے شاکر شجاع بادشاہ فرمائیں نا کہ یار وانگو یار داوی یار ہوندہ موتبر کیوں نہ تیرے یار کو سجدے میں دیندہ رہے وے اے آیت پڑھ کے اس جنے گل کیتی ہے کہ یا رسول اللہ یار وانگو یار داوی یار ہوندہ موتبر کیوں نہ تیرے یار کو سجدے میں دیندہ رہ ونیا بھائی اس دی اتباع اس دی اتباع ہے اس دی محبت اس دی محبت ہے عشق دا عشق اس دا عشق ہے تو وقت ادھے سجدے کرن دی بجائے میں اسے کیوں نہ سجدے کرن لگ بھائی اہل عشق دی گل ہے اللہ تعالیٰ دی ذات بابرکات فرمائے دن من یوتے رسولہ فقد عطا اللہ کیونکہ تم فقیران دے در تے بیٹھے ہو تو آؤ حضرت مولانا جلال الدین رومی کو پوچھ دیا بھائی اس آیت دی کی حقیقت ہے اس آیت دا ترجمہ کے ہے سبحان اللہ حضرت مولانا روم علیہ رحمت فرمائے دیں کہ مغز قرآن روح ایمان جان دین ہست حبے رحمت للعالمین کہ اگر مولانا روم علیہ رحمت کو پوچھو کہ قرآن پاک دا مغز کے ہے ایمان دی روح کے ہے دین دی جان کے ہے تو آپ فرمائیں دین اگر میرے کل تو پوچھو کہ ہست حبے رحمت للعالمین کہ میرا قانون لاؤ تو قرآن پاک دا مغز دین دی جان ایمان دی سچائی سرکار مصطفیٰ دے دردی محبت اور غلامی ہے پہ سبحان اللہ آوئی دیکھ میں تھوان عملی مثال عرض کرا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی مسجد نبوی شریف دے وچ ایک بزرگ خاتون آئی عرض کی تھی یا رسول اللہ اگر اجازت دے ہو تو میں تھوڑی مسجد دی صفائی دا انتظام سنبھالنا چاہنی پوری عمر گناہ تھی حق دے نال وابستہ نہ رہ سکی عبادت دے نال وابستہ نہ رہ سکی صداقت دے نال وابستہ نہ رہ سکی لیکن ہن آخری عمر آئین تے قبر یاد آون لگ پئیں مہربانی کرو چا بھلیاں نو سینے نال لاونا تین لجپال دا کم میں مہربانی کر مینوں اس جہان سینے نال لا چا تاکہ میں اتھے اڑی کوئی نہ ہوگی سرکار نے فرمایا ٹھیک ہے بھائی تو مسجد دی صفائی دے انتظام سنبھال گن اس نے انتظام سنبھال گدا سویرے بھی آن کے جھاڑو دے وے شام نو بھی آن کے جھاڑو دے وے دوپہر نو بھی آن کے جھاڑو دے وے اور ڈیوٹی لگی آئی اتنی خوش قسمتی آلی تو ود کرنی تا پورے دل نہ لائی سبحان اللہ کچھ عرصے تو بعد سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اپنے شہر مبارک تو باہر تشریف گن گئے حضور جلے واپس آئے آپ نے ویکھیا کہ مسجد دی صفائی دا او عالم نہیں پوچھا کہ بھائی جڑی وہ عورت بزرگ آئی مسجد دی صفائی علی او کدے گئی صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ تو فوت ہو گئی ہے کہ تھی گیا جی وہ تو جہان فانی تو سبحان اللہ خوش نصیبی یہ ہے کہ کیڑا کام کرنے فوت تھی حضرت باب اللہ شاہ صاحب فرمائیں دے نا اسے آخرت دے بارے گفتگو فرمائنے کہ کر کتن ول دھیان کڑے کر کتن ول دھیان کڑے
عبادات دی رسی نو کتیندا رہا اس پاسے دھیان کر اے رسی کل کم آونی آئی نت متی دیا وللی نو اس کو جی کمیلی جلی نو جدوں ویسی وقت اکلی نو تد ہائے ہائے کرے سی جان کڑے فرمائیں کہ بچہ اپنی قطعن والے پاسے دھیان کر فرمایا کہ جڑے عبادت کر گن سے نا جڑے ہر شے اپنی پوری کر گن سے تو بات پتہ ہی کیا کریں کیونکہ میں فقیران دا خادم آتے فقیران دی زبان اہل محبت دی زبان ہے کہ جدو روح پجا لے آویں گی سیاں وچ پونیاں پاویں گی مڑ آپے ہی پئی بھاویں گی وچ سارے جگ جہان کڑے کہ جڑے رسی کت گن سے نا تو وقت کوئی اچھالی چو تیرے قدم چمڑ آوے سی کوئی میاں والی چو تیرے قدم چمڑ آوے سی کوئی روحی چو تیرے قدم چمڑ آوے سی اپنے قطن دے اتے دھیان کر جڑے قطن اللہ کم مکمل کدوئی تا اللہ تعالیٰ دی ذات بابرکات تینو بھی محبوب بنا چھوڑے سی ایک آخری ویلے دی گفتگو فرمائیں دیں کہ ایک اوکھا ویلا آوے گا سب ساتھ سہیں بھج جاوے گا ایک کلام نہیں فقیران دی زبان دے وچ ہدایت دا رستہ ہے اے او گلان جڑیاں صرف دلاں دے وچوں دلاں دے وچ وینیاں کیا فرمائیں دیں کہ ایک اوکھا ویلا آوے گا سب ساتھ سہیں بھج جاوے گا کر مدد پار لنگاوے گا او بلے دا سلطان کڑے اپنا کم کر گن اپنی عبادات علی رسی نو وٹ گن اپنی نیت علی کنڈی نو درست کر گن ایک او ویلا بھی آوانا لئی جس ٹائم ماں کوئی نہ بن سی والد کوئی نہ بن سی جیڑے دنیا دیتے تینو ویک کے جیندے نو تینو ویک کے راضی کوئی نہ ہو سن اس ویلے او کم آسی سبحان اللہ جینن ہن تو جان دئی کوئی نہ وجلے سارے کل مایوس تھی کہ ٹوٹے ہوئے دل گن کے ویسے نا سبحان اللہ تو یہ نہ آکسی ہاں بھائی دنیا کے تعلق رکھے آئی یار وہ آکسی بھائی آج وڑے آتے کنج نہ پار لگا میرے صحابہ کرام وہ عورت نظر نہیں پہیاں دی یا رسول اللہ آپ دی روانگی تو بعد اس دا انتقال تھی گیا سرکار مصطفیٰ نے فرمایا کہ ادھی تدفین کتے کیتی نے یا رسول اللہ فلانی جگہ دی اتے کیتی میرے محبوب نے فرمایا میں نو دی مزار تے گن منجو یا رسول اللہ اتھاؤں چا دعا کرو بخشی پوسی تھوڑے سہارے تا پورا عالم بخشی منا ایڈے اوکھے کیوں تھیں دیو تو سن جو رب دے محبوب ہو سبحان اللہ میرے محبوب نے فرمایا تھا لوکاں نو پتہ کہیں لگ سی میں لگ دیا نال نے بہندہ کینیا کہ وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی برلانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا اوہ انہاں سارے انہوں پتہ کہیں لگ سی کہ جیڑا میدہ تھی ونیے اس نال میں نے بہندہ کینیا پہنچ گئے مزار دیتے کچھ دیر قیام کیتا اکھاں بند کیتیاں مراقبے دی کیفیت دے وچ گئے سبحان اللہ دعا کیتی واپس آندے تے مسکران دے آندے واپس آندے پہنتے آپ دے چہرے تے خوشی دے آثار ہیں
صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ کوئی سانو بھی دساؤ کہ تہ خاک ساری محبوب مسلم بہن نال کے عالم ورتیا کے کچھ تھیا. صحابہ نو بھی اس دا پتہ ہے کہ جیڑی شے اسا نہ دیکھ سکتے ہوئے دیکھ سکتے آدھے نا صحابہ دے عقیدے تے چلو تو صحابہ دا عقیدہ اے ہے کہ سن باویں ڈھیری نظر پیاں دی اس ڈھیری دے وچ کے پہ تھیندا سرکار مصطفیٰ نو وہ بھی نظر آندا پہ. سبحان اللہ. سرکار مصطفیٰ نے جواب عطا فرمایا کہ میں اس بجڑی عورت دی روح دے نال مخاطب تھیاں. میں کلام کیتا کہ اے عورت دسا مزار دے وچ تیرے نال کے معاملہ پیش آیا. اس نے کہا یا رسول اللہ میں مزار دے وچ گئیاں نا نکیرین آ گئے میں ڈر گئیاں خوف دے نال. جلے میں کمبڑ لگ گئیاں دو فرشتے آ گئے. انہوں نے آکھیا کہ فرشتیو اللہ تعالیٰ پہ فرمائیں اس کو سوال و جواب نہ کرو میں اس نو جاننا ہے میرے محبوب دی مسیح وچ بہاری دے مانا لی. میں اس نو جاننا ہے میرے محبوب دی مسیح دے وچ. سبحان اللہ. حضرت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالی علیہ فرمائیں دے اسے موقع تے کہ واہ کیا جود و کرم ہے شہ بتہا کرم ہے. شاید تو آپ موقع تے بھی کوئی نہیں ایڈی سیاپت ہے جو رب بھی فرمیندہ ہو بھائی میرے محبوب اپنی ڈیوٹی تے گیا ہویا اس دے لگ دے میرے کول آندے پین اس سفارش کرن پچھے آونا لگ دے اندھی کانڈ بھی کھیندی ہے لگ دے اندھی اس نو میں بخشش عطا فرما چھوڑی. کہیں بخشوایا کھائی گناہگار او تا آئی ہی پچھلی عمر آئی بخشاون آلہ کون ہے عبادت ہے. ارے بھائی وہ تو شودی بڑی گناہگار ہے اس تو کوئی جنگہ نہیں لڑیاں کوئی ہور نیک عمل ہے بڑے گولن تو بعد پتہ لگا ہور کوئی بھی کونی ہکا ہے محبوب دے قدمہ علی جاتے جھاڑو دے رکھیں دیا ہے جیڑا محبوب دا راہ صاف کر رکھے اس دا بھی اتنا مقام ہے کہ رب اس نو بھی سیان دا. سبحان اللہ تا مسجد دی جھاڑو دی دی آئی تے جیڑے اپنے دلہ نو محبوب دی آمد واسطے پاک کر رکھیں انہاں دی سیاپ دا کی عالم ہو سی انہاں دی سیاپ دا یہی عالم ہو سی کہ اس وادی دے وچ بڑھدیاں دلہ نہیں دنیا تبدیل تھی ویسے ایک روحانی چھاں آوے سی دل دے ہوتے. اے عام بندے دی شان نہیں ہے شان اس دی جیڑا رب دا بھی محبوب آکھیا وینا ہے. ایک اور میں مثال نال تھوڑا عرض کرا سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے مبارک دور دے وچ حضور نبوت دا دعویٰ کیتا کافرانو بڑی تکلیف تھی انہاں بڑے ہتھ کنڈے کیتے کہ کہیں ذریعے اس طوفان نو روک دیتا بنے یہ تو سارے دین نو مڈو ختم کرن لگا. بڑی گولن تو بعد ایک بندہ ونج گولیا یمن دے وچوں اور اس نو آکھیا یار تو کافر ہیں تو بت پرست ہیں مہربانی کر تشریف گنا تو بڑا وڈا عالم ہے آ کے اس جڑے نال مناظرہ کر اس نال کوئی علمی گفتگو کر اگر اس نو ڈکیندے نہ اے تے ہر شے کھڑیندے ہی اے تے جڑے نو ویدا اپنا دیوانہ بنائی آندا اے جڑے نال ملدا اس نو اپنا غلام بنائی آندا اے تے دھڑا دھڑ سارے مسلک اور مذہب نو نقصان پہنچائی آندا. اس جڑے نے آکھیا ٹھیک ہے بھائی میں آساں آ کے اس نال مناظرہ کرے سا تساں جو آدھے ہو جادوگر رہے ثابت تھی ویسی او جادوگر رہے او حق تے او باطل تے میں آساں بھائی فلانی طریقہ آوے سا
حضور دی بارگاہ چ عرض کیتی کہ یا رسول اللہ تھوڑا وقت چاہیدا، ہندوؤں دا بہت بڑا عالم ہے، اس دا نام حبیب ہے، وہ یمن دے وچوں آندا پیا اور آندا تھوان نال مناظرہ کرن واسطے پیا، اس نوں ٹائم عطا فرماونا۔ سبحان اللہ، سرکار دے غلام مسکرائے، وہ پتہ نہیں کیے سوچ کے آندا پیا تے وینیا کیے کر کے ویسی کہ واقف نہیں تم اپنی نگاہوں کے اثر سے، اس راز کو پوچھو کسی برباد نظر سے۔ جیڑا اس نگاہ تلے آوے سی اس بچنا کیندے پہنچ گیا، حضور آ گیا، فلانی جگہ دے تے تھوڑا انتظار پہ تھیندا، میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ ٹھیک ہے بھائی میں آ وینا۔ حضور پہنچ گئے، اس نے جلے زیارت کیتی ویکھیا نا، دل تا اس دا اتھائی من گیا بھائی جڑا کوڑا نہیں ہو سکتا۔ ہن انہاں کینج مناواں، ایڈے فخر تے دائیے نال آیا جو کھلوتا۔ اس نے کہا جناب بڑے قابل عزت ہو، لیکن میں بھی عالم ہاں، میں بھی اپنے علم دے نال کچھ چیزاں سوچ کے آیا، تھوان جادوگر آکھیا ویندا ہے، مہربانی کرو میرا علم دے مطابق زمین دے اتے تا جادو اثر کر سکتا ہے، آسمان تے نہیں کر سکتا، یا چند ڈوں ٹوٹے چا کرو تا میں تھوان مان ویسا۔ حضور مسکرائے، سرکار فرمایا یا کچھ، کیونکہ انہاں تا پتہ انہیں سارا کچھ بڑھایا بھی میرے واسطے گیا۔ سبحان اللہ، اشارہ کیتا، چند دو ٹکڑے ہو گئے، بھائی رج کے دے گن، حضور دیکھ گدا وط بھی دیکھ گن، حضور تسلی کر کے دیو بھائی وط بھی دیکھ گن۔ بڑے ٹائم تو بعد حضور نے فرمایا ہن ملاواں چاہ جو اگاں بھی ٹرے، میرا غلام میرے انتظار دے وچ کھلوتا۔ انگلیاں ملائیاں، چند اکٹھا تھی گیا، بڑا سیانا آدمی آئی حبیب یمنی، اس نے کہا جناب اتنا تو میں یقین تھی گیا کہ جادو تو نہیں، لیکن ایک اور ثبوت چاہیدہ، اگر وہ ثبوت چاہ عطا فرماؤ تو میں تھونوں من ویسا۔ حضور نے فرمایا بھائی پوچھ، اس نے کہا جی یہ تو مزہ، پوچھنا بھی کوئی نہ، دل علی بجھو بھی صحیح تے پوری بھی فرماؤ۔ عجیب مناظرہ بھائی، نہ کوئی کتاب دا حوالہ، نہ کوئی آگنوں کے طلب ہے، نہ کوئی سوال ہے۔ حضور سوال اے ہے کہ سوال کوئی نہیں، سوال بھی آپ دساؤ، جواب بھی آپ دساؤ تے خیر بھی آپ پاؤ۔ تکڑا جنائی نا، دل اچھ خیال آئے اس، اے ازمائش نہیں پہ کریندہ، اے ان جھولی بریندہ پہ آپ۔ سبحان اللہ، حضور مسکرائے، حضور نے فرمایا حبیب یمنی تیرا سوال اے ہے کہ تیرے گھر ایک بیٹی ہے اور وہ معذور ہے، اس دے ہاتھ بھی کام دے کوئی نہیں، اس دے پیر بھی کوئی نہیں، لتاں بھی کوئی نہیں، اکھیں بھی کوئی نہیں، زبان بھی کوئی نہیں، تو چاہنا کہ او اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ پیش تھی ونجے، فوت تھی ونجے، تو اس دی کر نہیں سکدا، یہ سوال ہے یا کوئی اور سوال ہے؟ او جنا جنی کھلوتا ہی نا، گوڑے دے اتے بے کے آدھا حضور سدھے ونج اپڑے ہو، گال تا یہ اس دے دل دی کیفیت نو ایک پنجابی دے شاعر اپنی زبان اچ بیان کیتا۔ ایک بار درود شریف پڑھ گئے حضور دی بارگاہ، حضور پوچھتا گدہ نے حل بھی فرماؤ۔ سبحان اللہ، عاشق آکھیا نہیں بھائی میں بھی اپنی باہ کڈن دے، میں بھی کرن دے، پر میرے محبوب تا شان کے ہے۔ اس عاشق نے آکھیا کہ دنیا دے سارے رازانو حسنین دا نام جان دے، دنیا دے سارے رازانو حسنین دا نام جان دے، جو ہویا جو کچھ ہونا ہے محبوب یگانا جان دے، تے باوے پیرا ہے تھے انگارے نے، پر دل وچ یار پیارے نے، پر دل وچ یار پیارے نے، مزہ کی عشقی دی
بستی دا حبشی دیوانہ جان دائے جو ہویا جو کچھ ہونا ہے محبوب یگانا جان دائے. بھائی عاشقاں دا عقیدہ تے یہ ہے کہ ہن دیاں نہیں جو ہویا جو کچھ ہونا ہے محبوب یگانا جاندا ہے. یہ نہیں جڑا ہو گیا جڑا ہونا وہ بھی محبوب دے لیں دے وچ. بھائی حبیب تو چاہنا کہ تیری بیٹی معذور ہے, تیری بیٹی اکھیاں تو انی ہے, تیری بیٹی اپنی ٹنگاں ہتھاں اکھ نک زبان سارے اعضاء تو معذور ہے, اور تو چاہنا کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات اس نو موت عطا فرما دے. ہاں یا رسول اللہ دل دے وچ تئیاں نیت ہے. سرکار نے فرمایا کہ میں مکاون نہیں بلکہ میں سجاون واسطے آیا میرے کول بیٹھا تے کیا دا با مک ونجے نہیں. بھائی یہ بات میں لجپال کون اکسی مکا تا کوئی بھی سکدا, کوئی زہر چڑے سی, کوئی گولی چڑے سی, کوئی نس کٹ چھڑے سی, ودا اوہی سکدا جنو ودھاون دی طاقت ملی ہوئی. حضور بات کیا کرے سو؟ سرکار نے فرمایا میں کچھ نہ کرے سا, وانج اپنے گھر آپ نے گن کے کیڑا کچھ تھی گئے, کیڑا کچھ سبحان اللہ اپنا سامان چایا, ابالی تیاری کی تھی, پہنچ گیا اپنے شہر یمن دے وچ, اپنے گھر دا دروازہ کھٹکھٹایا, استا ادھر کنڈی لگی ہوئی ہے. کنڈی کہہ لائیے بھائی گھر دے وچ تے کوئی موجود بھی کوئی نہیں, بیٹی تم مفلوج ہے. آواز دیتی بھائی کون دروازہ بند کر کے میرے گھر وچ موجود ہے؟ آواز آئی بابا ایک منٹ رک ونج میں دروازہ کھلی نہیں ہے. تاریخ دیاں کتاباں اٹھا کے دیکھو, بابا ایک منٹ رک ون میں دروازہ کھلی نہیں ہے. سامعین سکتے دے وچ آ گیا, بے چینی دے وچ آ گیا, دروازے دے اتے شش در کھلوتا ہے. جلے دروازہ کھلے آتا صحیح سلامت صحت یاب بیٹی سامنے کھلوتی ہے. بیٹا کیے تھیا؟ ایک لمحے دے وچ میں گیا تے کچھ ٹائم تو بعد واپس آیا, سفر دے تے ٹائم لگا تھیا کہ ہے. اس آکیا کہ تھوڑی دیر ہوئی ہک آیا, کالیاں زلفاں والا دو گھڑیاں رہائے تھائیں تے کر گیا نور اجالا. بچہ اس جنے دی کوئی نشانی کو لیا جڑے جنے آن کے تین صحت دیتی ہے. اس بیٹی نے آکیا کہ نشانی میرے کل تک کوئی نہیں, پیر مہر علی شاہ صاحب دے کل ہے. حضور تساں دسا ہوچا تو پیر صاحب فرمائنے کہ بھائی نشانی میں رسینا, محبوبہ دیا نشانیاں محب دے کول نوین تک کہنے کول ہوئن. فرمایا کہ مکھ چند بدر شاسانی متھے چمکے لاٹ نورانی, کالی زلف تے اکھے مسے تانی, مخمود اکھین مد بھریاں, دو برو کوس مثال دسر, جے تو نوک مزاتے تیر چھٹل, لبا سرخ اکھاتے لال یمل, چٹے دند موتی دیا ہن لڑیاں. سبحان اللہ. حبیب یمنی نے آکھیا پیر صاحب الفاظ توارن لیکن اس تو اگاں گل میری ہو سی, دیکھ اس نو میں بھی آیا, وک میں بھی آیا, ہن میں تعارف تھی گیا وہ کون ہے؟ وہ ہے کہ جس صورت نو میں جانا کھا
کے جان جہان آکھاں سچ آکھت رب دی شان آکھاں جس شان تو شان سب بنیا بیٹی نو صحت یاب پایا بیٹی کون آیا بیٹی نے آکھیا او آیا جن دی نشاندہی پیر مہر علی شاہ صاحب نے کیتی ہے فرمایا بیٹی وقت میں بھی اسے دے قدم نپ کے آدھا پیا ہوں انج مزہ نہیں آدھا جو تو تے میں اتھے بیٹھا رہاں آ چل او نہیں کہ جینوں مل کے بندہ لگا آوے او ہے کہ جیندہ پڑھ کے بندہ لگا آوے سبحان اللہ پہنچ گئے سرکار مصطفیٰ دی بارگاہ دے وچ سرکار من بھی گدا تسلیم بھی کر گدا اپنا سارا کچھ پیش بھی کر چھوڑیا ہن قبول فرماؤ جا سبحان اللہ شہر مدینہ دیاں گلیاں دے وچ میرے محبوب موجود ہیں سبحان اللہ سرکار نے فرمایا حبیب یمنی اور بھی کوئی حاجت باقی ہے اسا کہ حضور حکا باقی ہے کہ اپنے در دا غلام بڑھا کے ہاں سردار یہ جتیاں چاوڑ والا بلال بڑھا کے یہ ابو ہریرہ بڑھا گئے سرکار نے کول بہایا اور کیا بھائی اگر غلام بننا چاہنا تھا آوت پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ یہ شان اتنی بلند ہے کہ اس دا اوڑک تھی ہی نہیں سکتا کیونکہ محفل میلاد پاک دی حضور سلطان العارفین سید سلطان باہو آپ دے عرس مبارک اور حضور غوث اعظم سرکار آپ دے عرس مبارک دے اتے تو ایک ذکر حضور غوث پاک دا کر کے وقت اجازت کے نہیں سبحان اللہ لجپالاں دے لگ دے بھی لجپال ہی ہوندے تے سارے تبت کل کائنات ہی اوہان سارے تے ابتدا تو انتہا تک سہارے بھی اوہی ہیں اپنے شہر دے وچ بیٹھے ہیں کہیں اطلاع دیتی حضور تھوارا ایک مرید ہے اور بڑی مشکل دے وچ پھسے ہویا ادا ایمان ونجن والا مہربانی فرماؤ تے اس دی مدد فرماؤ سبحان اللہ حضور نے فرمایا بھائی کیا مسئلہ کہ حضور ایک عیسائی دے گلے پہ گیا اس نو آدھائی میرے نبی دی شان زیادہ او آدھائی میرے نبی دی شان زیادہ ہن معاملہ اتھے آن کھلوتا کہ اس نے دلیل دیتی ہے عیسائی نے کہ حضرت عیسیٰ علیہ السلام مردے زندہ کیتے ہیں اگر تیرے نبی بھی کوئی مردہ زندہ کیتا تا دس اگر نہیں کیتا تا من ونج میرے نبی دی شان زیادہ ہن عاشق دا عشق ہری بھی نہیں من سکدا تے علم بھی کوئی نہیں سبحان اللہ جلے اوکھیاں بڑھن تو وتسائی پہنچ ویندے حضور اپنی خانگاہ تو روانہ تھیے پہنچ گئے اس گلی دے وچ ہاں بھائی عیسائی کے رولا سرکار میں تھوڑے مرید دے کولوں پوچھیا کہ تیرے نبی دی شان زیادہ یا میرے نبی دی شان زیادہ اس نے یقیناً اپنے نبی دی شان دا بیان کیتا میں اس نو دلیل دیتی ہے کہ میرے نبی نے مردہ زندہ کیتا اگر تیرے نبی کوئی مردہ زندہ کیتا تا دستے منا گن حضور نے فرمایا یہ کچھ گل ہے حضور گل تا بہت ساری یہ کچھ تا نہیں مردہ زندہ کرنا کوئی یہ سوکھا کام تا نہیں حضور نے فرمایا ہو یار سرکار نو کیوں اوکھا کرینا ایک کام تا میں بھی تن کر کے دے سکتا ایک کام تا میں بھی تن کر کے دے سکتا حضور تو سا کر کے دے سکتے ہو تو گل ہی مک گئی آؤ وینیا قبرستان دے وچ مردہ چا زندہ کرو تے میں نے بھی خدا ہدایت چا دے سکتا او دے دل دے وچ آئی بھائی کام کتھے تھی سکتا انہاں دے نبی دی مثال اس نو پتہ کون آئی میرے محبوب نے تو انہاں مردن زندہ کیتا جنہوں پتہ نہیں رب نہیں مار کے رکھے ہوئے آئی پہنچ گئے قبرستان دے وچ حضور کرو مردہ زندہ حضور نے فرمایا نہیں وانج مزار تے ہاتھ رکھ جیڑی مزار تے ہاتھ رکھے سے اسے دا مردہ زندہ کرے گلزار مقیمی کتاب دا نام ہے تذکرہ غوثیہ دو کتاباں دے وچ اس دا حوالہ سیف الملوک دے وچ بھی اس دا حوالہ ہے کتاباں اج بھی میرے کول گواہ ہیں اس گل دیاں سبحان اللہ حضور آؤ بات اگلے قبرستان اچ وینے پرانے قبرستان دے وچ گیا سوچیوس کہ جنا جتنا پکا آندا پیا نا دل آدھا اٹھا گنسی کوئی پرانی مزار وائیں دکھاواں
ताकि जंदियां हदियां भी गल गई होवें उठीने कोई टाइम तो लगे ना हदियां हो से ना इकट्ठियां थी से ना उठी सी जान छुट वैसी हुण तां गले पै गई गल पहुंच गए एक मज़ार दे उत्ते खलो के आदा सरकार इसनू उठाओ हुजूर गौसे पाक मज़ार दे उत्ते पहुंचे अखियां बंद कीतियां मुराकबा कीता आख्या आओ भाई गल सुन जी हजूर इनू जानदा है कौन है हजूर को नहीं पता आख्या बात मेरे कोल सुन मीरा के हा सुन तू भाई ए गोरी गवाली जे आखे ता गांदा उठे इस कब्रे दावाली कि भाई मैं तेन तारुफ करना ये जेड़ा साहिब मज़ार है अपनी जिंदगी दे विच गवैया आई वाजा वगैंदा आई हुण दस इंजी उठीवे या वाजा वगैंदा ते गाना गांदा उठीवे उस जवाब दिता उस आख्या हुजूर उसने कहा जे कर होवे ए गल हथों चंगी मजलिस अंदर चंगा लगीदा चिंग बजादा चंगी हुजूर अगर इन थी वने तवत मजा ही आवे सी एक जना मज़ार च उठी के आवे नाले गाना भी गांदा आवे सुभान अल्लाह ईसाई कोई साहिब ज़ौक़ आई उस मौके ते या ख्याल कि चलो गाना ते वाजे ही नाल सुन के इंसान हजूर ने फरमाया अच्छा एक गल सा जिले हुजूर ईसा अलैहिस्सलाम मुर्दे जिंदा करीने तक के फरमांदे हैं उसने क्या हुजूर फरमांदे हैं कुम बे इज़्निल्लाह उठी अल्लाह दे हुक्म नाल हुजूर ने फरमाया मैं इन्ना आखसा कुम बे इज़्नी उठी मेरे हुक्म देना फर्क के रह गया मैं भी आख्या अल्लाह दे हुक्म नाल उन्होंने भी आख्या अल्लाह दे हुक्म नाल मैं आखसा उठी मेरे हुक्म दे नाल ओ अल्लाह आदे हैं जेड़ा आसमाना दे उत्ते बैठा ही ते मैं उसको लखा सा जेड़ा मेरे अंदर बैठा है कि कुंबे इज़ निल्ला पुकार उस ए आखी सुनाया कुंबे इज़नी पीर पीरा दे मुर्दे नू फरमाया हज़ूर ने फरमाया कुम बे इज़नी थिया के गांदा चिंगी बजादा मुरीदा बाहर आया गोरो देख तमाशा डरिया नाज़रे मीरा सर दे जोरो मेरे मुर्शिद ने फरमाया कुम बेजनी कबर खुली कबर दे विचू जना उठिया ते वाजा वगैंदा बाहर लगाया अगर किसी नू शक होवे तां अज भी आन के गुलजारे मुकीमी वेख सकदा अज भी आके सैफुल मलूक वेख सकदा अज भी आके तज़किरा गौसिया वेख सकदा मेरे मुर्शिद दा इशारा करन दी देर आई हुण सोचो ये जेड़ा दफनैंदे हो किसी नू वाजे आलन दफनैसो तां क्या वाजा नाल दफनैसो नहीं भाई किसी मिस्त्री दफनैसो तो औजार नाल दफनैसो नहीं भाई किसी ड्राइवर नू दफनैसो तो औजार उदे गड्डी शादी नाल दफनैसो हजूर नहीं कोना दफन सही हो वाजा किनू आ गया सुभान अल्लाह ए उन्हां दी शान है जिले इशारा चा करें ता जाना भी आवे नियान ते वाजे भी आवे सुभान अल्लाह जाना भी आवे नियान ते उसने पढ़िया कलमे शहादत हजूर दा गुलाम बनया अपने मुर्शिद की बारगाह दे विच हदिये अकीदत करके इजाजत गिने
حضور سلطان العارفین برہان الواصلین مقتدائے کاملین امام العاشقین حضرت سخی سلطان محمد باہو میرے مرشد کریم جہاں فیض اس وادی دے وچ ہے، اے وادی جہاں دے نا اور قدمہ دے صدقے سلمون اور چپڑ شریف ہے۔ ایک حضور دے دور دے وچ ایک سکھاں دی برات جھنگ دے صحرا دے وچ ٹری ویندی، اپنا انہاں احمد پور سیال راہ تے طوفان آ گیا، راہ بھول گیا، دو چار بڑھڑے وچ ودے ہیں، انہوں نے کہا بھائی ان کرو کہ کوئی تکڑا جنا ٹبے تے چڑھو تے کان لاؤ، ہو سکدا اللہ تعالیٰ دی ذات بابرکات دا کوئی بندہ سان مل ونجے تے سدھا راہ لا چھو۔ چپ کرو بھائی، ڈھول چھول بند کر دے ہو، ہانگرے گانے ہر شے بند کر دے ہو، خاموشی اختیار کرو، سناٹا تھی ونجے جو کہیں اور دی بھی سنی وے۔ ٹبے دے اتے چڑھ گئے، انہاں دی خوش نصیبی، انہاں دے کان دے وچ اللہ دے ذکر دی آواز آمن لگ، وہ بس کم بن گیا، کوئی اللہ تعالیٰ دا نیک بندہ ودا او اس کول راہ پوچھ دیا۔ دو سکھ پہنچ گئے حضور دے کول، تعارف کوئی نہیں، جناب کوئی بڑے معزز اور نیک آدمی لگ دے ہو، اللہ دا ذکر کریں دے پے ہو، اساں بھی بھلے ہوئے ہاں، سن بھی سدھا راہ لاؤ چا۔ حضور نے فرمایا کتنے بھلے ودے ہو؟ عرض کیتی حضور پوری برات بھلی ودی۔ سرکار نے فرمایا لگیاں نو راہ لاون تے میں مزہ نہیں آندا، پوری برات نو گھنا ہو۔ جو سلطان العارفین کول سدھا راہ گھننا نے توت سارے نو گھنا ہو۔ حضور سارے آ گئے، حضور نے فرمایا ونجنا کتنے نے؟ حضور احمد پور سے آل ونجنا۔ سرکار نے فرمایا احمد پور وینا نے؟ جی حضور احمد پور وینا۔ سبحان اللہ۔ سرکار نے فرمایا کہ احمد پور تا راہ تا ساڈا پکے ہویا، اتھے تا ساڈا محبوب وسدا، او راہ تا سن زبانی یاد ہے۔ حضور کیڑے پاسے؟ حضور نے فرمایا انج نہیں آؤ میں تو انتوڑ چھوڑا ہاں۔ سلطان العارفین دیئے لجپالی نہیں کہ راہ تو راہ دکھا چھوڑے، بلکہ انگل دے وچوں نپ کے توڑ تک گھنویں دے۔ فرمایا سلطان محمد مقبول پوری دنیا نو فیض میری اولاد دے کولو سی، تینو فیض میری مزار دے وچوں سی، تینو فیض میں تینو کہہ دی محتاجی دی ضرورت نہیں۔ اور فرمایا کہ تیریاں 7 نسلاں دی جنت دی ذمہ سلطان العارفین نو آ گئی۔ او لجپال کھلوتے ہیں، اشارہ نہیں کر سکدا۔ حضور وقت اگوں ٹرو، سرکار ٹر پے، کچھ قدم چلے تا سرکار مدینہ دا روزہ نظر آون لگ پہ کہ درد منداں دے درد پچھاڑ تے نالے دینی دوائیاں وچ درگاہ الہی جیڑے رکھن لوک رسائیاں۔ حضور نے درد بھی سیان کیتا اور دوا بھی دے چھوڑی۔ جلے سارے دی نگاہ سرکار مدینہ دے روزے تے پئی تو پڑھیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ حضور اے تک بہت وڈی جہاں تے گنا ہے، سارے دل نور نال منور تھی گئے۔ کچھ دیر سکتے دے وچ آ گئے، بے خودی دے عالم دے وچ آ گئے۔ کچھ ٹائم تو بعد جلے ہوش وچ واپس آئے حضور اے تے لجپالی کر دیتی نے تے ایک احمد پور سیال جانجا لئی سکھ اپنی بیٹی گن کے بیٹھے نا، اساں تو اڈے ہی بہنا۔ حضور نے فرمایا جڑا اتنے تک پہنچاندا او ہر جہاں تے پہنچ ویندا۔ اس واسطے عرش بھی دور نہیں رہندا تے فرش کیڑی شے ہے۔ آؤ میرے پچھوں، چند قدم چلے، احمد پور سیال شہر نظر آون لگ گیا۔ حضور نے فرمایا اے احمد پور سیال تے او تھوڑی برات دالا گھر۔ سبحان اللہ۔ پت سنگ آئی نا چنگیاں دا، جڑے دروازے دے نیڑے ونجن لگے نا، حضور نے فرمایا سنبھل کے ونیائے، ہن تساں عام نو بن کے ویندے پے بلکہ خاصاں دا سنگ نپی ویندے ہو۔ حضور آرام نال ویندے پے جڑے دروازے داخل تھیے
جیڑے دی نظر پئی چہرے دیتے اس پڑیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. عورتاں گھر دے بھی داخل تھیاں جڑے ساریاں سکھڑیاں اور کافرہ عورتاں دیاں نظراں پئیاں حضور دے انہاں غلاماں دے چہرے دے تے جڑے چاند لمحیاں دی صحبت اپنائی آئی سلطان العارفین دے نال. سبحان اللہ. اس گل دا میں تھانوں سمجھاون واسطے عرض کراں مولانا روم صاحب فرمیندے نا کہ یک زمانہ صحبت با اولیاء بہتر از صدی سالتات بیریا. مولانا روم صاحب فرمیندے کہ ایک لمحہ کہ کامل دی سنگت دے وچ بہ وجنا 100 سال دی بے ریا عبادت تو بھی بہتر ہے. 100 سال دی بے ریا عبادت تو ارے عبادت نال تا صرف بخشش مل سی صحبت دے نال اے ملیا کہ جیڑا چہرہ ویدا گیا پڑھدیا گیا لا الہ الا اللہ. سبحان اللہ. مرشد ہر کن اپنے پیارے ہوندے نے تے ہر کوئی اپنے مرشد دے پیارے ہون دی مثالاں اپنے انداز دے وچ دیندا. اے میں صرف اپنے مرشد دے نال محبت آلے واسطے ایک ذوق دی گل عرض پہ کرینا. یہ میری تقریر دے وچ کوئی نہیں, یہ صرف نصیحت دی گل ہے. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. یہ فرمائش ہے تو میں پرسوں بھی ایک جگہ دیتے عرض کی تھی یہ گل, لیکن اللہ تعالیٰ دی ذات اس پیغام نو جتنا پھیلاؤ اے جتنے کنہ تک اور دلہ تک ویسی با اثر ثابت تھی سی. حضرت امیر خسرو رضی اللہ تعالیٰ عنہ حضرت خواجہ نظام الدین اولیاء آپ دے مرید خاص ہیں اور عام مرید نہیں, بادشاہ وقت دے وزیر ہیں. اے آخری جملہ ہے, غور نال سنو اور بد دعا منگنے. وقت دے وزیر ہیں جنہے مرشد دے چہرے تے نظر پئی تا وزارتاں اور دنیا ساری چھوڑ کے پہنچ گیا حضور دے در تے. حضور سارا کچھ چھوڑ آیا, ہن اپنے در دا غلام بڑھا کے. ٹائم گزرن تو بعد ایک دن بیٹھے, سبحان اللہ, بیٹھے ہیں حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ تعالیٰ علیہ آپ ٹوپی رکھیں دیا ہیں کلے والی, پرانے کلے والی ٹوپی پہندے ہیں اور وہ کلہ تھوڑا جہا ترچھا تھی ہوئے آئی. حضرت خواجہ نظام الدین اولیاء آپ نے فرمایا کہ امیر خسرو ہر قوم راست راہ ہے, دین و قبلہ گاہ ہے. ہر قوم دا ایک سدھا راہ ہے, دین بھی ہے اور قبلہ گاہ بھی ہے. تیرا قبلہ کیڑے پاسے؟ سبحان اللہ. اس شعر نو تو میں بعد اس پورے کرے سے پہلے جواب سن گنو بات سنن دا بھی مزہ سی. فرمایا من قبلہ راست کردن بر سمت کج کلا ہے. حضور میرا قبلہ اس پاسے جیڑے پاسے میرے مرشد دی ٹوپی دا کلہ تھی ہے بیٹھا. بات فرمایا کہ رویم بسوئے رویت, میرا منہ مرشد تیرے منہ دے رے, خاکم بخاک کویت میں تیرے دردی خاک ہاں. روئے تو قبلہ گاہ ہے, کوئے تو سجدہ گاہ ہے. تیرا چہرہ جیڑا او میرا قبلہ ہے اور جیڑی یاد اتے بیٹھا اے میری سجدہ گاہ ہے. پجدہ کر رکھو جیڑی یاد اتے بیٹھا رویم بسوئے رویت, خاکم بخاک کویت, روئے تو قبلہ گاہ ہے, کوئے تو سجدہ گاہ ہے. حضور تیرا چہرہ میرا قبلہ ہے اور جیڑی یاد اتے تو بیٹھا میرا سجدہ ارائیں منہ کر کے تبدیل تھی دا ہے. بات فرمایا بر کوئے تو نشستم با حالت تباہ ہے. مرشد کریم وزیر ہیں, دنیا داری دے وچ بہت بڑا مقام ہے, لیکن بر کوئے تو نشستم با حالت تباہ ہے. تیرے درد تے آیا بیٹھا تباہ حال تھی کہ زی حسرت کے شاید بر من کنی نگاہ ہے. اس حسرت دے نال کے شادہ ایک واری میرا محبوب میں تھے نگاہ پاوے چا. سبحان اللہ. کہ پوچھے مرشد نے کہ ہر قوم راست راہ ہے, دین و قبلہ گاہ ہے. من قبلہ راست کری در, من قبلہ راست کری در, پر سمت کج کلا ہے کہ رویم بسوئے رویت, خاکم بخاک کویت. حضور میرا منہ آپ دے منہ دے رہے اور میں آپ دے قدمہ دی خاک ہاں. رویم بسوئے رویت, خاکم بخاک کویت.
روئے تو قبلہ گاہے روئے تو قبلہ گاہے کوئے تو سجدہ گاہے تے برکوئے تو نشستم بالت تباہے اپنے مرشد دے در دیتے آئے بیٹھے ہو تو امیر خسرو والا عقیدہ رکھو کہ برکوئے تو نشستم بالت تباہے زی حسرت کے شاید زی حسرت کے شاید پر من کنی نگاہ ہے حضور اس انتظار دے وچ بیٹھا کہ شالا تیری اتھے سعید تے رفیع اللہ لنگر پکائی کھلوتین اپنے کپڑے کالی کیتی کھلوتین بشالا بر من کنی نگاہ ہے اتھے حافظ شاہ نواز صاحب بخار دے نال آگے سٹیج تے اپنی ڈیوٹی پہ کریندین بشالا بر من کنی نگاہ ہے اے سارے اپنے کم کار چھوڑ کے اپنے مرشد دے در تے آئے بیٹھے بشالا بر من کنی نگاہ ہے تے میں تھوارے سامنے بے کے تھوارے مرشد دا ذکر اس واسطے پہ کرینا بشالا بر من کنی نگاہ ہے دعا کرو چا اللہ تعالیٰ دی ذات بابرکات بر من کنی نگاہ ہے اس ساری محنت دے صدقے ایک واری مرشد دی نگاہ عطا فرما چھوڑے اللہ تعالیٰ دوران کلام کمی بیشی معاف فرمائے اللہ تعالیٰ دی ذات بابرکات اس کلام دیتے عمل دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ دی ذات بابرکات اپنے محبوبہ دی نگاہ رحمت